او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں رکھاں اپنی۔ سارے دوستاں نوں بہت بہت دن دیاں ودھائیاں ہون۔ اتوار دا دن اے، چھٹی دا دن اے۔ اج اسیں آئے سی ویڈیو شوٹ کرن لئی۔ ویڈیو شوٹ کرن توں پہلے دس دواں، جیہڑا جانور تہانوں دکھانا اے نا اسیں ویچن واسطے، دکھان آئے آں، ویڈیو بنان لئی۔ ایہہ جانور لیا وی بھائی نے ساڈے کولوں سی تے ویچن وی ساڈے تھرو ڈئے نیں۔ ایہہ صرف گل کرن دا مقصد ایہہ کہ ہوندا اعتماد دا رشتہ اک۔ اگر اسیں دو نمبر چیز نہ دتی ہوندی، کدی ساڈے نال مطلب اسیں دھوکا کیتا ہوندا، ساڈے تھرو دوبارہ جانور ویچ دینا اے، سانوں رابطہ وی نہ کردے۔ کوئی وی کسے قسم دی غلط شے دتی ہوندی تے بھائی ساڈے نال دوبارہ رابطہ نہ کردے۔ ایہہ صرف اعتماد دا رشتہ ہوندا اے، اعتماد دی وجہ نال ساڈا کم چلدا اے۔ تسیں ساڈے تے اعتماد کردے او، تہاڈا بہت بہت شکریہ۔ آؤ چلدے آں جی ویڈیو ول۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے آپ کا؟ ٹھیک ٹھاک ہو؟ شکر اللہ ڈاکٹر صاحب، تسیں سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ شکر الحمدللہ جی۔ عبید بھائی، تے اج حاضر ہاں پنجابی شوق تے اک نویں ویڈیو لے کے۔ تے دسو ہن سب توں پہلے تھوڑا جیہا اپنے متعلق تے فیر اپنے ڈاگ دے متعلق کہ تہاڈا اپنا پالیا ہویا یا کسے دوست دا، دسیو ذرا۔ ایہہ جناب اسیں بچہ لے کے پالیا سی، 2 مہینے دا چھوٹا جیہا بچہ سی، لے کے پالیا، گھر دے وچ پالیا ایہنوں۔ بڑا فرینڈلی ڈاگ اے، بچیاں چ رہندا اے، کوئی مسئلہ نہیں۔ اک ہوندا نا بلی کتے جیہڑا کنسپٹ بنیا جی، بہت ڈراندا اے، بہت کردا اے، تے کوئی مسئلہ نہیں ہیگا۔ ڈنگراں دے وچ رہندا اے، ڈنگراں نوں وی تنگ نہیں کردا ہیگا۔ تہاڈے سامنے۔ جس طرح اسیں اپنا دیکھ رہے ہیگے آں کہ ایہہ ہن چیخاں شیخاں مار رہیا، شور شرابہ کر رہیا جناب۔ بچیاں نوں دیکھ کے کہ جی مینوں چھڈو، میں بچیاں نال کھیلنا چاہندا۔ ایہہ تہاڈی کنویں ملاقات ایہدے نال؟ تہاڈا مائیک دا بیڑا غرق دین لگا جی، تھوڑا پچھے ہٹ جاؤ ایہناں توں۔ ایہہ جی میری دوجی اک ملاقات ہی اے، لیکن ایہہ بڑا فرینڈلی ڈاگ اے، اس طرح دا کوئی مسئلہ نہیں اے۔ یعنی کوئی کٹن وڈھن والا سین نہیں ہیگا؟ کٹن وڈھن والا سین نہیں اے۔ تے دیکھ سکدے ماشاءاللہ کافی اچھی ہائٹ شائٹ ہیگی اے۔ ہائٹ شائٹ اے، ایہدے کن شن کٹوائے سی ڈاکٹر صاحب کولوں، بڑے سوہنے رکھ کے اوہناں نے کٹے نیں۔ اج کل اس طرح دے کن کوئی نہیں کٹدا اے۔ ہاں جی۔ ایہہ انڈین سٹائل اے کناں دا کٹن دا۔ بالکل، بالکل جناب۔ آہ دیکھو، تے باہر ہن کتا لنگھیا، اوہنوں دیکھ کے ذرا ہو گیا۔ بولنا شروع ہو گیا۔ بس جس طرح دیکھ سکدے بڑا فٹ اے، بڑی ہیلتھ شیلتھ ایہدی ہیگی جیہڑی فٹ ہیگی۔ تے عمر ایہدی کنی ہو گئی جناب؟ عمر جی 10 کو مہینیاں دا وا ایہہ۔ ہاں جی۔ 10 مہینیاں دا ہیگا، جھوٹھ والی گل کوئی نہیں اے کہ تہانوں کہیے کہ جی بچہ وا تے اس طرح نہیں، 10 مہینے عمر اے ماشاءاللہ ایہدی۔ خوراک ایہدی ٹھیک رکھی اے۔ جانور خوراک دے سر تے تے محنت دے سر تے ہوندا، جنی کیئر کر لو تسیں جانور دی۔ بالکل جناب۔ پوری کیئر کیتی اے گھرے، صرف اک مجبوری بن گئی، باہر جانا بھائی نے، شہروں باہر جنہاں دا ہیگا وا، اوہناں دی پڑھائی دا مسئلہ ہیگا، اس کر کے تھوڑا جیہا کر رہے آ، نہیں تے ادروائز ایہہ گھر رکھن والا جانور اے۔ یعنی تسیں کہہ لو کہ تہاڈا اپنا ذاتی وی نہیں ہیگا، کسے دوست دا جے؟ دوست دا جے، اوہ بس ظاہری گل اے، سٹوڈنٹ ہیگے نیں، اوہ کہندے میں ذرا نہیں آنا کیمرے سامنے، تے اس لئی تہانوں بھا جی نوں میں دس رہیا ہیگا وا۔ اگے نہیں تے اگے پچھے میں ویڈیو بناندا ہوندا سی، ڈاکٹر صاحب تہانوں دسدے ہوندے نیں۔ کوئی گل نہیں عبید صاحب، اج تسیں آنا اے سامنے۔ ہاں جی۔ ایہہ تسیں دسنی اے ساری۔ دیکھ لو ماشاءاللہ کتے دا قد کاٹھ دیکھ لو، 10 مہینے چ ہیگا۔ چیک کروا دئیے اک دفعہ ذرا ویڈیو چ۔ ہاں جی، چیک کرواؤ جی، تسلی نال چیک کرواؤ۔ آواز دیو ذرا ایہنوں۔ ایہہ چیک۔ دیکھ لو دوستو، اپنا کتے the head should check کر لو اور سانبھیا بڑا اچھے طریقے نال ایہناں نے، چنگی سیوا سووا کیتی اے، لاڈاں نال پالیا۔ ایہہ ہلے تیار ہونا اے جی۔ ہاں جی۔ ایہہ تے ویسے شوقیہ رکھیا سی نا، جے تیار کرنا لڑائی واسطے کسے نوں تیار کر سکدے نیں، ہلے عمر چ ہلے۔ بالکل فریش ہیگا جی اجے دانا، بالکل فریش کتا جی۔ اک دفعہ ایدھروں وی دوستاں نوں دکھا دئیے۔ کتا اپنی ہلے کہہ لو کہ عمر دے حساب دے نال اپنا ہائٹ تے لینتھ ویٹ دے وچ بون سٹرکچر کتے دا بڑا پیارا، بڑا سانبھیا ایہناں نے، چاواں نال پالیا جناب۔ دیکھو تے ہن ضرورت آ اوہناں نوں، مجبوری اے، کیونکہ ویچ سکدے نیں، ویچ رہے نیں۔ اوہناں دا گل ایہہ کہنا بھائی دا، کہندے کہ جدوں میں چلا گیا مگروں کتا ایداں دا سانبھنا نہ ہویا تے فیر ایہہ کہ اپنا شوق ہی نہیں رہندا، مزہ ہی نہیں آندا گل دا۔ تے اس کر کے کہندے کہ چلو کسے شوقین دے ہتھ جاوے، کوئی شوقین ہی بندہ لوے جیہڑا ایہنوں گانہہ محنت کرے، ایہنوں تیار کرے۔ ہلے تے بچہ وا تے باقی اگے جا کے جیہڑا ایہناں نوں اپنا شوق کرواوے۔ تے ارسلان بھائی، اک ہور گل اے، جیہڑے ایہدے رنگ دے وچ سکن دے سپاٹ نیں نا بلیک بلیک، جی جی۔ ایہناں رنگاں چ اج کل جانور نہیں ملدے ہیگے، ایہہ بہت گھٹ آندے نیں بلیاں دے وچ۔ جیہڑا کوئی شوقین بندہ اوہی اس چیز نوں سمجھ سکدا اے، اس رنگ نوں۔ ہاں جی، باقی دیکھن نوں تاں ایداں لگدا نا جداں چٹے چٹے پئے آ۔ ہاں جی، نہیں نہیں، لیکن سکن دے سپاٹ نیں، بہت کم ملدے نیں اج کل۔ ایہہ ریئر نسلاں دے وچ ملدے نیں، پہلے ہوندے سی، ایہہ بڑے مطلب گھٹ ملدے نیں اج کل تے بہت اچھے لگدے نیں بلیاں دے وچ ایہہ۔ آہ دیکھ سکدے نا، کتے دے کن وی بڑے عین رکھ کے سروں لائے آ۔ ایہہ میں ای کٹے سی کتے دے کن۔ سوہنے کٹے گئے نیں ایہدے کن۔ ایہہ جناب ایہناں دی فرمائش سیگی کہ اسیں انڈین سٹائل دے کٹنے آ، تے ایس کر کے اپنا فیر انڈین سٹائل دے کٹے نیں۔ تے عبید بھائی، دسو ہن اپنا فیر اپنا کوئی کنٹیکٹ نمبر شمبر جیہڑا ہیگا وا، ہاں جی، اپنا شیئر کرو فیر۔ تہانوں سکرین تے وی مل جائے گا ویڈیو دی، 0301 501 4241۔ لوکیشن وی دس دیو ذرا۔ لوکیشن ایس ٹائم بھائی ایہہ کھڑا ہیگا وا گٹی گرڈ سٹیشن، بسم اللہ کالونی دے وچ۔ جیہڑے بھائی نے لینا ہووے، فیصل آباد۔ فیصل آباد دے وچ جیہڑے بھائی نے لینا ہووے، جھمرے روڈ توں بڑی نزدیک ہے کالونی ایہہ۔ جیہڑے بھائی نے لینا، اوہنوں لائیو دکھا وی سکدے آں۔ یا اوہ ساڈے نال رابطہ کرے، ڈاکٹر صاحب نال رابطہ کر لوے، ڈاکٹر صاحب دس دین گے اوہناں نوں۔ تے اسیں کوئی فوٹو ویڈیو شیڈیو تہانوں واٹس ایپ وی کر داں گے۔ تے عبید صاحب، کارگو والا وی دس دیو، جے کسے نے دوست نے شہروں باہر لینا ہووے تے ایدھر نوں اپنا کارگو دی سہولت وی ہے۔ اگر کوئی کہوے گا کہ پہنچ دینی ہے، گڈی دا خرچہ بہت زیادہ نا، اسیں اوہناں نوں پہنچ دے داں گے۔ اگر کارگو دی اوہ کہندے، ہاں جی، ساڈی اعتماد والی گڈی آندی ہے، تے اسیں کارگو بس تے رکھوا دیو۔ رکھوا داں گے۔ اوہ کارگو جیہڑا ہوئے گا۔ ایہہ وی دس دیو، جے بس تے رکھوان دی صورت دے وچ جانور نوں کجھ وادھا گھاٹا ہو گیا، جانور ضائع ہو گیا، تے اوہ اگلیاں دا ہونا۔ اگلیاں دا وا۔ تہاڈے سامنے زندہ رکھ کے ویڈیو تہانوں لائیو کال کر کے دکھاواں گے، جانور رکھ دتا۔ تے باقی بہتر ایہی ہوندا کہ تسیں گھر پہنچ لو، تسیں اینے پیسے جانور تے لانے آ، 2-4000، 5000 گڈی دا وی خرچہ کر لو، کوئی نقصان سیفلی تہاڈے تک پہنچ جاوے جیہڑا۔ سیفلی تہاڈے تک پہنچ جاوے۔ تے عبید بھائی، گارڈ ڈاگ کیسا جے کسے دوست نے صرف راکھی واسطے لینا ہووے، جس طرح؟ بہترین ہے جی، بہترین ہے۔ آہ تسیں دیکھیا ہن ایہہ کتے باہروں لنگھن دے، باہر دیکھن دے تے اوس ویلے بھونکن ڈیا وا۔ تے بچیاں نوں کجھ نہیں کہندا، رات نوں پوری کردا وا۔ یعنی کہ ہن جداں ہن حویلی دے وچ بنھیا ہویا وا، کوئی بندہ، پرایا بندہ بُندا آوے، کوئی جانور جونور کھل جاوے تے کیسی، مطلب اوہدے متعلق تسیں دسیو ذرا۔ ایہہ پوری ہتھ چک دیندا وا، مجال آ کوئی جانور باہر نکل جائے، حتیٰ کہ مرغیاں وی نہیں باہر نکلدیاں ہیگیاں ایتھوں، مرغیاں وی، کوئی بنیرے تے چڑھ جائے، رولی پا دیندا وا۔ یعنی سمجھدار جانور ہے تے اور ہجے فریش ہے، نہ اوہنوں لڑائی لڑوئی دا تے کوئی شوق نہیں سی ہیگا، اوہناں نے شوق نوں رکھیا سیگا۔ تے چلو عبید بھائی، فیر اج اپنے الفاظ دے نال ویڈیو دا اختتام کرو۔ تہانوں پتہ ہی ہے جو جو تسیں اینڈ تے کہنا وا، ٹھیک ہے؟ دیکھو جی، ساڈی تے سارے دوستاں نوں درخواست آ، بھائیاں نوں عرض آ، پنجابی ساڈا چینل جیہڑا ہیگا پنجابی شوق، ایہنوں لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو نوں شیئر کرو، تاکہ تہاڈی وجہ نال کسے ہور نوں وی فائدہ ہووے۔ کسے نے مزید کوئی جانور لینے ہون، ساڈے نال رابطہ وی کر سکدا۔ ایس توں ہٹ کے وی کسے نے کوئی جانور لینا ہووے، ساڈی تسیں ویڈیو دیکھ سکدے، تہانوں پتہ ہوئے گا جانور اسیں کس طرح ڈلیوری دئی دی ہے۔ جیہڑی گل کری دی ہے، اوہی چیز دئی دی ہے، دو نمبری والی گل کوئی نہیں۔ بالکل۔ بہت بہت شکریہ سب بھائی، اللہ حافظ۔ اللہ حافظ۔